السلام علیکم جی۔ مکھن جٹ جی دیس پنجاب دا پنڈاں والا کلچر لے کے حاضر آں۔ لہندے پنجاب دا اک خوبصورت پنڈ، 167/9L، تحصیل چیچہ وطنی، ضلع ساہیوال۔ ایہدا اج تہانوں مکمل تعارفی پروگرام پیش کراں گے۔ ایہہ پنڈ چیچہ وطنی دے گراں چ واقع آ۔ چیچہ وطنی توں تقریباً ایہہ پنڈ کوئی 25 کلومیٹر دے فاصلے تے واقع آ۔ ایہہ پنڈ اوہ پنڈ آ جیہدے بازار بڑے کھلے آ، احاطے بڑے کھلے آ۔ تناں نمبرداریاں تے مشتمل ایہہ پنڈ۔ 70 مربعے اراضی دا ایہہ پنڈ آ۔ پنجاں مربعیاں چ ایس پنڈ دی آبادی کھلری ہوئی آ۔ ایس پنڈ دے وچ جٹ برادری وسیع تعداد چ بیٹھی آ۔ غیر کاشتکار تھوڑے جیہے گھر وا، باقی سارے دا سارا پنڈ جٹ برادری آ تے کاشتکاری دے نال منسلک وا۔ ڈھیر ساریاں فصلاں ایس چک چ ہوندیاں وا اور جٹ اپنے روایتی انداز چ ایتھے زندگی گزار رہے آ۔ سارا پنڈ اک دوجے دے نال جڑیا ہویا وا۔ ہر گھر دی کسے نہ کسے واسطے نال دوسرے گھر دے نال رشتے داری آ۔ پیار، محبت، امن دا گہوارہ ایہہ پنڈ دن دگنی تے رات چوگنی ترقی کر رہیا وا۔ لوک محنت دے پاروں ایتھے خوشحالی دی زندگی گزار رہے آ۔ گھراں دے وچ پھل بوٹے وی ویکھن نوں ایتھے نظر پئے آؤندے آ۔ اور ایس پنڈ دے چودھری صاحبان جیہڑے غریب غربا لوک آ، اوہناں دیاں خوشیاں اور غمیاں چ بھرپور شرکت کردے آ۔ ایہہ پنڈاں نوں ہی توفیق حاصل آ، جتھے لوک دکھ تے سکھ دے سانجھی بن جاندے آ۔ 167/9L، جتھے پانی دی بڑی کمی سی، لیکن 2013 دے قومی الیکشن چ MNA بابا جی چودھری منیر اظہر صاحب نے منتخب ہون توں بعد اپنا وعدہ پورا کر کے ایہناں دی پانی دی کمی وی پوری کر دتی۔ چودھری اکبر علی جٹ، جیہدے نال اگے جا کے اسیں تہاڈی گل بات کراواں گے، اوہناں نے بڑے احسن طریقے نال دسیا کہ ساڈی ایہہ پانی دی کمی چودھری صاحب ہوراں پوری کرتی، لہذا ساڈیاں فصلاں اج بھرپور طریقے نال سیراب ہو رہیاں وا۔ ایتھے کپاہ دی بجائی ہوندی آ، کنک دی بجائی ہوندی آ، جھونے دی بجائی ہوندی آ، جیہدے وچ غیر کاشتکار اپنی مزدوری دا حصہ وصول کردے آ۔ بہت سارے زمیندار جیہڑے آپدے گھریلو اراضی دا زمیندارہ کردے آ تے نال تھوڑا بہتا ٹھیکہ لے کے وی اپنا ٹائم پاس کر رہے آ۔ چک دے وچ درخت وی لگے ہوئے آ۔ ویاہ شادی دے موقعے تے کیونکہ پنڈ دے بازار کھلے آ، ہجے تک ناجائز تجاوزات ایتھے نہیں ہوئیاں، لہذا جیہڑا پنڈ دا سانجھا چوک آ، کوئی وی شادی ویاہ تے برات دے موقعے تے اوہدا استعمال کیتا جاندا وا۔ اور بڑے چوک دے وچ برات واسطے جیہڑے ٹینٹ تے قناتاں لائیاں جاندیاں وا، اوہ بڑیاں ہوادار ہوندیاں وا۔ تو پنجابی کلچر آ، پنڈ دا نائی دیگاں وی پکاؤندا۔ آؤ ہن اسیں چودھری علی اکبر نال تہاڈا